تو میرے پیغمبر دی حدیث پڑھی جا رہی ہوئے، پیغمبر دی حدیث دے مقابلے دے اندر اپنے کسے چھوٹے بڑے نو پیش نہیں کرنا۔ اگر تسی پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات دے مقابلے تے، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے مقابلے تے اپنا کوئی چھوٹا بڑا پیش کرو گے، بے ادبی دا مظاہرہ کرو گے، اپنی بات نو اونچا کرو گے، ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، میں اللہ پاک تواڈے زندگی بھر دے اعمال لمحہ بھر دے اندر برباد کر دیاں گا۔ سنو اے لاہور دے باشیو، اہل حدیث دا پیغام کیے، حدیث دے معاملے اندر غیرت والا بن جا، سنت دے معاملے اندر غیرت والا بن جا۔ جتھے نبی پاک دی حدیث آ جائے، اے نہ کیا کر شہر دا مولوی نہیں مندا، اے نہ کیا کر پنڈ دا مولوی نہیں مندا، اے نہ کیا کر میرا امام نہیں مندا، اے نہ کیا کر میرا پیر نہیں مندا، اے نہ کیا کر میری فقہ اجازت نہیں دیندی، اے نہ کیا کر میری تقلید اجازت نہیں دیندی۔ ساڈی دعوت اے وے جتھے پیغمبر دی حدیث سنت آ جائے، پورا جگ چھڈ دیا کر تے پیغمبر دی حدیث نو اپنے گلے دی مالا بنا لیا کر۔ جے پیغمبر دی سنت حدیث دے معاملے اندر غیرت مند نہیں، پھر اللہ پاک زندگی بھر دے اعمال برباد کر دے۔ آئیے لوگوں، میں قرآن پاک جو صحیح البخاری جو ایک اور واقعہ بیان کراں، میرے اور تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام دے غالباً پھپھوزاد بھائی حضرت زبیر رضی اللہ تعالی عنہ دے بارے میں پڑھیا ہے۔ ایک انصاری صحابی دے نال کھیت دی نالی دا مسئلہ ہے، اور لاہوریو کوئی نماز دا مسئلہ نہیں، عقیدے دا مسئلہ نہیں، نماز جنازہ دا مسئلہ نہیں، کوئی صدقہ خیرات دا مسئلہ نہیں، کوئی بڑا مسئلہ نہیں، صرف ایک کھیت دی نالی دا مسئلہ ہے، پانی لگام دا مسئلہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول جدوں کیس آیا، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیس سنے ہیں، آپ علیہ السلام نے حضرت زبیر دے حق دے اندر فیصلہ فرما دیتا ہے، اپنی حدیث اور اپنے فرمان نو جاری کر دیتا ہے۔ تے جڑا دوسرا انصاری صحابی ہے نا، وہ کہن لگا اس واسطے حضرت زبیر دے حق دے اندر فیصلہ کیتا ہے چونکہ نبی پاک دا قبیلہ، نبی پاک دے رشتہ دار نے، کیونکہ نبی پاک دے اعزاء و اقرباء دے اندروں نے، انہاں نے نبی پاک دے فیصلے نو اپنے دلوں قبول نہیں کیتا، انہاں دے دل دے اندر تنگی آ گئی ہے۔ جدو انہاں دے دل دے اندر تنگی آئی ہے تے میرا اللہ خیرت دے اندر آگے کی کہہ رہا، سنو اے لوگو قرآن، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اگر توانو میرے پیغمبر دا فیصلہ پسند نہیں، میرے پیغمبر دی حدیث دا فیصلہ پسند نہیں، میرے پیغمبر علیہ السلام دا فرمان پسند نہیں، تے مینوں تواڈیاں نمازاں نہیں چاہیدیاں، مینوں تیرا ایمان نہیں چاہیدا، مینوں تیرا صدقہ خیرات نہیں چاہیدا، مینوں تیرا اسلام نہیں چاہیدا۔ احباب گرامی قدر، اگر میرے پیغمبر اپنی سنت حدیث نہ فیصلہ کر دین، اگر کسی صحابی دے دل دے اندر ذرہ بر ان کے بعد آ جائے تو اللہ غیرت اندر آ کے اعلان کرے میں اعمال برباد کر دیاں گا۔ اگر میرے پیغمبر دی سنت اور حدیث دا احترام نہیں، مینوں تہاڈا ایمان نہیں چاہیدا، پھر میں تے تو کس باغ دی مولیاں، کیویں تو پیغمبر دی حدیث دے سامنے اپنی فقہ نو پیش کرنا ہے، تقلید نو پیش کرنا ہے، امام نو پیش کرنا ہے، بابے نو پیش کرنا ہے۔ یار میں کیڑا دکھ بیان کراں، اللہ دی قسم میں درجنہ لوگاں نو سننا آنا مسئلے تسی ٹھیک کر دے ہو، حدیث تسی ٹھیک بیان کر دے ہو، واقعات تسی ٹھیک بیان کر دے ہو، لیکن میری مجبوری ہے، میرے والدین نہیں من دے، میرا مولوی نہیں مندا، میرا امام نہیں مندا، میرا پاپا نہیں مندا۔ اے لوگو، پیغمبر دی سنت اور حدیث دے معاملے اندر غیرت مند بن جاؤ۔ جتھے پیغمبر دی حدیث آ جائے پورا جگ پیغمبر دی سنت تو قربان کر دیا کر، پیغمبر دی حدیث تو قربان کر دیا کر۔